اللہ دا فقیر پتہ لگا اللہ دا سچا فقیر بندا ہی ادوے جدو حق گل کرے حق گل چھپان والا اللہ دا فقیر نہیں ہوندا کیوں اللہ دا فقیر درویش ولی اندے کول آندی ہے نبی دی وراثت او دنیا دے وچ نبی دا نائب ہوندا ہے تے جو صفتاں نبی وچ ہوندیاں نے او اس نبی دے صفات دا مظہر ہوندے او اندے وچ دکھائی دیندیاں نے فرشتے نوری مخلوق نے تے جن ناری مخلوق نے انسان خاکی مخلوق نے انسان مٹی چو بنے جن اگ چو بنے نے تے فرشتے نور چو بنے نے شیطان فرشتیاں دا استاد سی بڑا علم رکھدا سی بڑی عبادت کی تھی فرشتہ نہیں سی جن حمد و ثنا درود ختم الانبیاء علیہ تحیت و ثنا بعد دعا ہے بارگاہ احکم الحاکمین جل شانہ دے اندر مالک کائنات بندہ نہ چیز دے دل دماغ نگاہ زبان میں غلطی خطا کو محفوظ فرمائے نفس اور شیطان دے ہر فتنے تو اپنی ہمیشہ والی بارگاہ دی دائمی پناہ عطا فرمائے کلمہ حق کہن دی توفیق عطا فرمائے سنان تو بعد مینوں سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے دعا ہے بارگاہ ارحم الراحمین جل شانہ دے اندر مالکی کائنات زندگی اسلام والی موت شہادت ایمان والی عطا فرمائے حاضرین محترم ربیع الثانی شریف دا مہینہ شروع ہو چکا ہے جس دی غالباً 4 تاریخ ہے گزشتہ جمعۃ المبارک شریف دے اندر امام الانبیاء علیہ السلام دی آمد دا ذکر خیر ہو رہا سی آج بھی چند گلاں آپ دی آمد شریف دے متعلق عرض کرنی ہے دعا فرمو کہ حق تعالی جل شانہ حق سچ عرض کرنے دی توفیق عطا فرمائے اے مہینہ ربیع الثانی شریف دا حضور غوث پاک پیران پیر روشن زمین دستگیر عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ المعروف یاری والے پیر آپ دے وصال شریف دا مہینے اس ماہ مبارک دے اندر آپ دے نال عقیدت و محبت رکھن والے اہل اسلام مسلمان وڈی گیاری شریف دے نام نال محافل شریف دا انعقاد کردے دے انشاءاللہ تعالی آئندہ جمعۃ المبارک شریف دے اندر آپ حضور غوث پاک دی عظمت و شان دے متعلق عرض کریں گے آج چند گلاں نبیان دے سردار امام الانبیاء علیہ السلام آپ دی آمد شریف دے متعلق عرض کرنے نے دعا ہے کہ خالق کائنات جل شانہ حق سچ عرض کرنے دی توفیق عطا فرمائے دوستان گرامی آپ علیہ السلام دی آمد شریف دا تذکرہ اور ذکر خیر سابقہ انبیاء بھی کرتے ہیں اور سابقہ کتاباں دے اندر بھی اللہ تعالیٰ جل شانہ نے بیان فرمایا صحابی رسول حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ چونکہ اسلام وچ آن تو پہلے تورات شریف دے عالم سن آپ فرماندے نے تورات شریف دے اندر اللہ تعالیٰ جل شانہ نے حضور علیہ السلام دی عظمت و شان دی تذکرے فرمائے
اور آپ فرمایا اس کے اندر ایک گل بھی موجود ہے کہ حضرت عیسیٰ نبی علیہ الصلوۃ والسلام جڑے اجے حیات موجود نے انہوں نے آنا ہے اسلام دی سونے نبی سرور دے دین اسلام تے شریعت محمدیہ صلی اللہ تعالی علیہ وسلم دی تبلیغ کرنی ہے. پھر آپ نے دنیا تو کوچ فرمانا ہے تے آپ دا مدفن شریف قبر شریف روضہ شریف دے اندر ہوئی. حضرت عبداللہ بن سلام فرماندے نے اس گل دا ذکر بھی تورات شریف دے اندر موجود ہے چونکہ آپ عالم سن تورات شریف دے آپ جان دے سن کہ فرمایا حضور علیہ الصلوۃ والسلام دی آمد دا ذکر آپ دی عظمت و شان بھی اس دے اندر موجود ہے اور ایک گل بھی موجود ہے کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی قبر شریف روضہ شریف دے اندر بنائی جائے گی. اس دے اندر بھی سونے نبی سرور سید الانبیاء پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان ہے کہ اللہ تعالی جل شانہ دے نبی رسول حضرت عیسیٰ نبی علیہ الصلوۃ والسلام بھی حضور علیہ الصلوۃ والسلام دے نال تشریف رکھن گے. تمام علماء دا اس گل تے اتفاق ہے روضہ شریف دے اندر جتھے سونے نبی سرور نبیاں دے سردار امام الانبیاء آرام فرمانے خلیفہ بلا فصل صدیق اکبر سرکار آرام فرمانے امیر المومنین اشداء علی الکفار دی شان رکھن والے فاروق اعظم سرکار آرام فرمانے نے اس سے دے نالی حضرت عیسیٰ نبی علیہ الصلوۃ والسلام دی قبر شریف دی جگہ موجود ہے. تو دوستان گرامی سابقہ کتاباں دے اندر آپ علیہ الصلوۃ والسلام دی آمد شریف دے تذکرے موجود ہیں اور سابقہ نبی حضور دی آمد دے ذکر کرتے رہے. حضرت کعب بن احبار رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے حضرت عیسیٰ نبی علیہ الصلوۃ والسلام دے امتیاں نے حواریہ نے آپ تو پوچھا کیا ساڑھے بعد آپ دی امت دے بعد بھی کوئی امت ہونی ہے؟ آپ نے فرمایا ہاں ہونی ہے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی امت ہونی ہے. انہاں دی شان کی ہونی ہے؟ وہ حکیم لوگ ہون گے حکماء ہون گے حکیم لوگ ہون گے. حکیم تے حکمت تو حکماء تو ایک گولی ٹکی والے مراد نہیں. عجیبے لوگوں دے اندر آج کل اکثر جگہ تے لکھیا ہوندے لوگ پڑھتے نے کہندے نے حکیم لقمان نے آکھے حکیم لقمان نے آکھے حضرت لقمان علیہ الصلوۃ والسلام ایک گولی ٹکی والے حکیم نہیں سن جنہوں اسی حکیم کہندے. حکیم انہوں کہندے نے جڑے دین اسلام تے رب دی معرفت رکھ دے ہون شریعت دے راز جان دے انہوں حکیم کہندے نے. تو حضرت لقمان علیہ الصلوۃ والسلام او حکیم سن گولی ٹکی والے نہ سن. ہاں اس گل دا تانوں دھوکا نہ لگے جتھے بھی لکھا ہوئے آپ نے نسخہ بیان فرمایا یہ جھوٹ ہے. آپ ایک گولی نہ ٹکیا نہیں بیان کرتے سن. آپ دین اسلام اللہ رسول دی معرفت دی حکمت دیاں گلاں بیان کرتے سن ان دیاں کرتے سن بیان فرماندے سن لوگاں دے دل وچ جگہ کر جاندے سن. اونج دا حکیم مراد ہے. تو آپ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں امت ہونی ہے انہاں دی شان ہونی ہے. کیوں نہ شان ہوئے اس امت دی جس دے نبی شان والے ہیں. جس امت دے نبی شان والے نے امت بھی شان والی ہونی ہے. ہونی ادوے جدو اپنے نبی دی تابعداری کرے گے. اے اس امتیاں دے متعلق حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں جنہاں ساری زندگی اپنے نبی دی تابعداری کر کے گزار کے دنیا تو جانا میں انہاں دے متعلق آپ فرما رہے ہیں. فرمایا ہاں امت ہونی ہے انہاں دی شان کی ہونی ہے وہ حکماء ہون گے.
علماء ہون گے اور علماء بھی ہونج دے جڑے رب تو ڈرن والے ہون گے اور کسے تو نہیں ڈرن گے حق دے عالم ہون گے دین حق بیان کرنے سوائے اللہ تعالیٰ دے کسے دا خوف نہیں کرن اوے مذہب رکھ دے ہونے نے سچ آکھیے تے سب کچھ سڑدا ہے جھوٹ آکھیے تے سب کچھ بچدا ہے او حق آکھن والے ہون گے کچھ ہوندا ہے ہو جائے پر حق دی گل چھپانی نہیں تاں اللہ دا فقیر کہہ گیا ہے اللہ دا سچا فقیر کہہ گیا بولتا ہوں تو بنتی ہے جان پر بولتا ہوں تو بنتی ہے جان پر یعنی حق کہنا دے لوگ مخالف ہونے دے جان دے ہوندہ ہی میں بولتا ہوں تو بنتی ہے جان پر چپ رہتا ہوں تو بنتی ہے ایمان پر بولنا تے جان خطرے چے چپ رہنا تے پھر ایمان خطرے چاندہ اللہ دا فقیر سچا کہہ رہے بولتا ہوں تو بنتی ہے جان پر چپ رہتا ہوں تو بنتی ہے ایمان پر وہ کہنے نے چھڑو یار چپ رہنے سے حق کا بیان اچھا ہزار جانوں سے ایک ایمان اچھا کہنے بس تو جان دی لکھ جانا ہون ایک ایمان اس تو ود قیمت رکھ دئی جان دی پرواہ نہ کر حق دا بول لوگوں نو سنائی جا ہو سکدے کسے دے دل وچ گل بہ جے ان دی دنیا آخرت بن جائے تیری بخشے تے بھی سامان بن جائے آج تے خیر اسی مذہب یہ بنا لے عوام دی تے خیر گل ہی نہیں انہاں دے تے گلا ہی نہیں ممبر محراب دے انہوں نے بنا ہی لے چھوٹو جی بس کسے نو کچھ نہ آکھو کھادی جاؤ پیتی جاؤ تے چلی جاؤ چھوٹو جی آپ سچ گل کر دیو لوگ مخالف ہوندے نے اللہ دا فقیر پتہ لگا اللہ دا سچا فقیر بندا ہی او دوے جدو حق گل کرے حق گل چھپان والا اللہ دا فقیر نہیں ہوندا کیوں اللہ دا فقیر درویش ولی اوندے کول آندی ہے نبی دی وراثت او دنیا دے وچ نبی دا نائب ہوندا ہے تے جو صفتاں نبی وچ ہوندیاں نے او اس نبی دے صفات دا مظہر ہوندے او اوندے وچ دکھائی دیندیاں نے ساڈے نبی سید الانبیاء پاک علیہ الصلوۃ والسلام جیڑا دین پاک لے کے آئے نے کیا اس دے بیان کرنے چ آپ ڈردے سن آپ نے چھپایا ہے ادھا بیان کیتا تے ادھا رکھا ہے کہ سارے دا سارا برملا دلیری نال بہادری نال کھول کے بغیر جان دی پرواہ کیتے بیان فرمایا ایویں فرمایا نا کہ اللہ دا فقیر نبی دا نائب ہوندے ان دی صفات دا مظہر ہوندے جو صفتاں شانہ نبی دیاں ہوندیاں نے اللہ دے فقیر چ نظر آندیاں جے سونے نبی سرور برملا دین حق بیان فرمایا ہے تے سن دے رہندے سارا مکہ مدینہ بتاں نال پریا ہویا سی بت مشرک سن تے آپ کھلے الفاظ نال فرماندے سن اوے تواڈے ہاتھ دے بنائے نے کچھ نہیں کر سکدے اے معبود نہیں انہاں نو نہ پوجو انہاں نو رب نہ منو رب اوے جڑا میرا بھی رب ہے تے تواڈا بھی رب ہے تے انہاں بتاں دا بھی رب ہے آپ جان دے سن جگیردار نے مالدار نے سرمایہ دار نے سردار نے مارن گے کٹن گے تکلیف دین گے پر نہیں آپ نے جان دی پرواہ نہیں فرمائی دین حق جڑا رب سونے والوں لے کے آئے سن کھلم کھلا برملا بیان فرما دیتا اللہ دا فقیر ادو بن دے نبی دی نگاہ دی نبی والیاں صفتاں اوندے وچ شانہ نظر آندیاں نے پتہ چلیا اللہ دا فقیر میاں شیر ربانی داتا علی حجویری
شاہ اسماعیل کرما والے، بابا بلے شاہ رحمت اللہ، خواجہ فرید معین الدین چشتی الغر، جن اللہ دے فقیر نے انہاں دی شان دین حق کھول کے برملا بیان فرما دے گئے۔ تا اللہ دے فقیر نے فرمایا بولتا ہوں تو بنتی ہے جان پر، چپ رہتا ہوں تو بنتی ہے ایمان پر۔ او تو سانو سبق دے گیا انہاں چیزاں دی پرواہ نہیں کرنی۔ اوے چپ رہنے سے حق کا بیان اچھا، 100 جانوں سے ایک ایمان اچھا، ایمان بچا۔ تو دوستان گرامی، حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام نے فرمایا ہاں امت ہونی ہے، انہاں دی دوسری شان ہونی ہے علماء ہون گے، حق دے عالم ہون گے، حق بیان کرنے ڈرن گے نہیں، ڈر صرف مولا تعالی جل شانہ دا ہونا ہے۔ دوسری تیسری انہاں دی صفت ہونی ہے فقہ دین شریعت نبی دے نائب ہون گے۔ اگے آپ نے فرمایا انہاں دی شان اے ہونی ہے، انہاں دی شان اے ہونی ہے اس امت دی اللہ تعالیٰ جو کچھ انہاں نو دینا ہے تھوڑا رزق وہ اس تے راضی ہونا ہے، رب والوں جنہ رزق آنا ہے اس تے راضی ہونا ہے، تے مولا سونا انہاں دے تھوڑے عمل تے راضی ہونا ہے۔ او سونے رب دے دتے تھوڑے رزق تے راضی ہون گے، ایسی امت ہے گی۔ ساڑھے نبی سید الانبیاء پاک دی امت دے متعلق حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں اللہ دے نبی جس امت دی شان بیان فرمان اس امت دی شان کی ہونی، پر یاد رکھی میرے ورگے نہیں جنہیں لایا گلی تے اور دے مگر تل چلی تے کدی کچھ اپنے مطلب دینی بیان کرنے تے پیڑ دی خاطر تے مطلب دی خاطر کچھ بیان کیتا کچھ چھپایا نا، او تے شان حضرت عیسیٰ علیہ السلام اعلیٰ حضرت امام علیہ سنت رضی اللہ تعالیٰ ورگے علماء دی متعلق بیان فرما رہے ہیں جڑے کلے اکیلے کلے دین حق کھول کے بیان فرمایا ہے۔ یہ دین بیان فرمایا ہے رب نے ان حفاظت فرمائیے، کوئی آپ نو تکلیف نہیں پہنچا سکیا، آپ دا ایک بال بھی ڈنگا نہیں کر سکیا، شہرت ان ملے روئے زمین تے اعلیٰ حضرت دا نام، روئے زمین تے اللہ تعالیٰ نے امام علیہ سنت دا نام روشن فرما دیتے۔ جتھے جاؤ جس شہر جاؤ جمعہ پڑھن گے تے تانوں صدائی مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، اے پڑھا جانے اعلیٰ حضرت سرکار دا چرچا ہو رہے۔ اے شان ملی کی میں دین حق آپ نے بیان فرما دیا۔ حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام نے اپنے حواریوں نے دسا ہاں امت ہونی اللہ والوں جڑا انہوں نے تھوڑا رزق آنا نے اس تے راضی ہونا، پتہ چلا شان والا امتی حضور دا ہونا ہے، بوتے وال حرص نہیں ہونا، جو رب نے دینا اس تے راضی رہنا، اس تے راضی رہنا ہے، اس تے گزارا کرنا ہے۔ کیوں بوتی دنیا دا حرص کٹھا کرنا تے کمانا بندے نو دل دے اندر نفاق منافقت پیدا کر دیں، ایستا ایستا اے دنیا دی محبت دل وچ بہ جاندی ہے۔ دنیا دی محبت جدوں دل وچ آ جاندی ہے رب رسول دین اسلام شریعت دی محبت پھر نکل جاندی ہے۔ اے ہی دنیا بے ایمان پلیت ہے جنہیں سب نو بے ایمان کیتا ہے۔ اسے دنیا دے سبب نال ایمان ویچے عزت ویچی غیرت ویچی سب کچھ ویچے، اس دنیا بے ایمان نے سب نو بے ایمان کیا۔ حضور دا سچا امتی ہونا جنہ رب نے دیتا ہے نا اس تے راضی رہنا، جے انہیں راضی رہنا نا تو پھر سونے رب نے بھی اندھے تھوڑے عمل تے راضی رہنا، موٹے موٹے شریعت دے عمل انہیں کر لینے نے رب سونا راضی ہو۔ الغرض دوستو سابقہ کتاباں دے اندر سابقہ نبی سونے نبی سرور دی آمد دا ذکر کر دے ہیں،
تے یاد رکھو آپ علیہ الصلوۃ والسلام دی آمد دا مقصد صرف جھنڈیاں لانا نہیں. آپ اینے گلیاں بازار سجا دو، لنگر پکا دو، جلوس کڈو نا. آپ دی آمد دا مقصد ہے آپ جو دین پاک لے کے آئے نے نا اس نو حاصل کر کے اس تے چلنا ہے. اصل مقصد حضور دی آمد دا ہے جیڑا آپ بھلا دیتا ہے. اس مقصد والا آپ نہیں آدھے کیوں یہ دے وچ دری اوکھ ہے، مشقت ہے، تکلیف ہے، رشتہ دار ناراض ہوندے نے، برادری ناراض ہوندی ہے، کئی رسماں چھڈنیاں پے جاندے نے جے بندہ دین تے چلے. ہر بندے دے ہڈ ورتی ہے، دکھ سکھ ہر بندے نال ہے کہ نہیں. شادی جے کرن لگے انیاں رسماں رواجاں اگے آ جاندیاں نے، بندہ جے چھڑ دے برادری ناراض. کیوں؟ اس میدان مشکلات نے، اس میدان مشکلات نے. بیلیا حضور دی آمد دا مقصد اور صحیح حضور دی آمد تے خوش ہونا اے وے جو حضور پاک مدینے دے تاجدار دین پاک شریعت لے کے آئے نے نا اس نو ٹھنڈے دل نال تے محبت نال دل وچ بٹھانا، سمجھ کے اس تے عمل کرنا، اے حضور علیہ الصلوۃ والسلام دی آمد شریف دا مقصد ہے. اسے مقصد نو قرآن نے بیان فرمایا. جیڑا آپا بنایا نے اس نو قرآن نے نہیں بیان فرمایا. آپا تے کی بنایا ہے؟ سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، اے آپا بنایا ہوئے. آپا سمجھتے ہیں حضور دی آمد دا مقصد ہے جدو ربیع الاول شریف دا چند نظر آوے بس گلیاں دیاں صفائیاں، جھنڈیاں، لائٹاں لگنیاں شروع ہو جان. حتیٰ کہ میں دیکھ کے حیران ہونا پورا سال جڑا تھانا حضور دے حکم دے خلاف فیصلے کر دے بتیاں 12 ربیع الاول نو دے تے لگیاں ہوندے نے. واہ صدقے جان. کیوں؟ انہوں نے پتہ ہے اے آمد منانا آسان ہے. او تے یہودی دے کوٹ تے بھی لگیا ہوندے نے کہ نہیں؟ او تے سارا سال جڑے شریعت اسلام دے خلاف فیصلہ کر دینے تے چل دینے، او بھی اس دن چھٹی کتی کھڑے ہوندے نے کر دیندے نے. پتہ لگے انج آمد منانا آسان ہے. اے مقصد نہیں ہے تسی اسی بنایا ہے. جیڑا تسی اسی بنایا قسم رب ذوالجلال دی نہ حدیث چ نہ قرآن چ نہ کسی اللہ دے فقیر نے تے نہ حق دے عالم بیان فرمایا. ہاں کوئی پیٹو مولوی بیان کر سکتا ہے، انہوں پتہ ہے دیگاں پکڑ گیاں لنگر چلن گے تے میرا ٹھڈ پرے گا. حق دا عالم نے ان دا مقصد کوئی بیان نہیں فرمایا. اے تسی اسی بیان کیتا ہے تے بنایا ہے. سونا آیا تے سج گئے نے گلیاں بازار. قرآن نے حضور دی آمد دا اے مقصد نہیں بیان فرمایا. حضور دی آمد دا مقصد بیان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. قرآن فرما رہے اللہ تعالیٰ جل شانہ فرما رہے اوے میں دسدا کہ میرے حضور دے آمد دا میں جڑا بھیج رہا سونا نبی، پیارا نبی، شانہ والا نبی، اپنا محبوب تے حبیب میں جو بھیج رہا مقصد بھی میں جاننا تسی نہیں جان دے. حضور نو جو میں تواڈے وال بھیج رہا لقد من اللہ علی المؤمنین، میں رب نے اپنا محبوب شانہ والا بھیج کے تواڈے وال احسان فرمایا. رب فرماندے میرا احسان ہے. اذ بعث فیہم رسولا، تواڈے اندر رب فرما رہے نبی نہیں فرمایا رسول بھیجے. اے نہیں فرمایا محمد تے احمد بھیجے، فرمایا رسول بھیجے. رب نے رسول کہہ کے اے دسیا ہے رسول وہ ہوندا ہے جڑا نمی شریعت تے قرآن لے آندا ہے، شریعت لے کے آئے گا اس سے چلنا ہے. اے حضور دی آمد دا مقصد ہے. اے مقصد قرآن نے تے رب رحمان نے بیان فرمایا. آپ اپنے بنائے نے. سونا آیا تے سج گئے نے گلیاں بازار. اور ایک گل یاد رکھی مسلمانہ، اللہ دا نبی گلیاں بازار نہیں سجانا دا.
جی میں آپا سجائے ہوئے نے ایویں نہیں سجانا دا اللہ دا نبی مومنہ دے دل سجانا دے شریعت پاک نال ورنہ سونے نبی سرور دا اپنا گھر شریف تسی دیکھ لو پتھراں دا مٹی دا کچا مکان چھڑیاں دی چھت کھجوراں دے تنیاں دی چھت مسجد نبوی شریف جے تو آنکھیں ٹائلا نال لیٹا نال جھنڈیاں نال صفائیاں نال جے سجدہ ہے وہ مدینہ تو انج نہیں سج رہی اسی ادھر تے کچے مکان سن آپا جڑا بنایا انج تے نہیں اے مقصد نہیں حضور دی آمد دا حضور دی آمد دا مقصد شریف ہے وے جو آپ دین پاک شریعت لینے حکم رسول جو ہے اس پہ چل کے عمل کر کے زندگی گزار کے بندہ دنیا تے جائے تو دوستان گرامی خالق کے کائنات بیان فرما رہے حضور دی آمد دا مقصد لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا رسول بھیجے رسول ہوندے کتاب تے شریعت لے کے آندے حضور جو لے کے آنا اللہ فرما رہے ہیں اس تے چلنے عمل کرنے حضور دی تابعداری کرنی اے ہے حضور دی آمد دا مقصد اے میلاد منانا ہے کلیاں سجا کے نہیں تو حضور علیہ السلام دے آمد دا ذکر شریف سارے نبی بیان کر دے قرآن نے بھی بیان فرمایا حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام فرما دے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ اے بنی اسرائیل میں تواڈے ول اللہ دا رسول آیا اے جڑی تورات شریف ہے اس دی تصدیق کرن والا تے نال میرے بعد ایک نبی آنا ہے جن دا نام احمد ہونا ہے اون دی میں خوشخبری تانوں دینا اون دی خوشخبری دینا حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام نے فرمایا رب نے قرآن پاک کے بیان فرما دی بیکی شریف دی حدیث پاک حضرت امیر المومنین فاروق اعظم سرکار رضی اللہ تعالیٰ نے بیان فرما دینے تہام ایک پہاڑی ہے جن نائے تہام آپ فرما دینے اسی اتھے بیٹھے سی سونے نبی سرور بھی تشریف فرما سکتا چند صحابہ بھی موجود سن تھوڑی دیر گزری ایک ضعیف العمر بندہ آیا آ کے سونے نبی سرور نے سلام عرض کیتا آپ علیہ السلام نے انہیں سلام دا جواب دیتا تے سونے نبی سرور نے فرمایا اے میرے صحابہ جان دے جے اے کون ہے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ نہیں فرمایا اے جن مینوں جن لگدا ہے آپ علیہ السلام نے اگے خود انہوں تو پوچھا فرمایا اور تو کون ہے عرض کرنے لگا یا رسول اللہ میں جن میرا نام ہم ہے دو واسطے نال میں ابلیس دی اولاد بننا شیطان دی شیطان فرشتہ نہیں سی جن سی جن فرشتے نوری مخلوق نے تے جن ناری مخلوق نے انسان خاکی مخلوق نے انسان مٹی چو بنے جن آگ چو بنے نے تے فرشتے نوری چو بنے نے شیطان فرشتیاں دا استاد سی بڑا علم رکھدا سی بڑی عبادت کی سی فرشتہ نہیں سی جن ناری مخلوق سی کہنے لگا یا رسول اللہ میرا نام ہم ہے دو واسطے نال میں شیطان ابلیس دی اولاد بننا آپ علیہ السلام نے فرمایا تیری عمر کنی ہے اور کہنے لگا یا رسول اللہ جنی عمر دنیا دی ہے نا میری انی ہے بس تھوڑی جی کم ہے یا رسول اللہ جس زمانے قابیل نے حابیل نو قتل کیتا سی نا وہ میں نے پتہ ہے میں دیکھا سی میں نے یاد ہے میں بابا جی نا بابا عمر دا بچہ سی سمجھدا سی چل پھر لیندا سی نس لیندا سی یا رسول اللہ او زمانہ میں نے یاد ہے اگے کہنے لگا میں نے اچھی طرح یاد ہے ادو میں ایویں دی عمر رکھدا سی سمجھ لوگاں دے دلاں چ وسوسے بھی میں پا لیندا سی انہاں دا مال بھی چوری کر لیندا سی انہاں دی آپس وچ لڑائیاں بھی کرا لیندا سی ایویں انی دی عمر رکھدا سی میں جدوں نے آکھے نے آپ علیہ السلام نے فرمایا پھر تے یار تو پہنے شرارتاں کرنا
چوری کرنا ہے، لوگوں نو لڑانا ہے، لڑائی رب نو پسند نہیں۔ اللہ سونے نو اپنی مخلوق دے جھگے گھر آباد ہوندے پسند نے۔ انہیں عرض کی یا رسول اللہ آپ مہربانی فرماؤ، میں اس کم تو توبہ کر لئیے۔ 1 سال میں حضرت نوح علیہ السلام دی صحبت چ گزارے۔ آپ نے مینوں فرمایا جے آخر الزمان نبی دی زندگی پائیں، حیات پائیں، زمانہ پائیں نا تے میرا سلام سونے نبی دی سرور دی بارگاہ پیش کر دیں گے۔ انہیں عرض کی یا رسول اللہ پھر دوسرے نبی، اگلے نبی حضرت ہود علیہ السلام، موسیٰ علیہ السلام، حضرت یوسف علیہ السلام دی بارگاہ چ بھی میں رہا، آپ کو تورات بھی سکھی یا رسول اللہ میں سلسلہ رہا۔ سارے نبی انہوں نے مینوں فرمایا اگر آخر الزمان نبی دا زمانہ تو پاوے نا انہوں نے میرا ساڈا سلام دے دیں۔ یا رسول اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے میں زمانہ شریف پایا، آپ حضرت عیسیٰ علیہ السلام نے بھی میں نے فرمایا میرے بعد آخر زمان نبی آن گے، نبیاں دے سردار ہون گے، امام الانبیاء ہون گے، جے تو نہ دا زمانہ پاوے نا میرے سلام انہاں دی بارگاہ عرض کر دے۔ یا رسول اللہ اللہ تعالیٰ نے میں نے اتنی عمر دیتی ہے، میں آج آپ دی بارگاہ حاضر ہاں، میں توبہ کرنا جو کچھ کرتا رہا۔ یا رسول اللہ میں وہ امانت آپ دی بارگاہ پہنچا رہے ہیں، حضرت عیسیٰ علیہ السلام تو انہوں سلام پیش کرتے سن۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، حضرت عیسیٰ علیہ السلام تو اڈی بارگاہ سلام پیش کرتے سن۔ نال انہیں عرض کی یا رسول اللہ مہربانی فرماؤ اپنی زبان شریف نال قرآن پاک دیاں چند آیت کریمہ سورتاں میں یاد کرا دی۔ حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ نے امیر المومنین فرماندے نے حضور علیہ السلام نے اس شیطان دے بچے نو اولاد جو دی سی پر مسلمان ہو گیا، انہوں نے سورت مرسلات، سورت اما یتسالون، سورت اخلاص شریف، معوذتین، نبیاں دے سردار نے قرآن پاک دیا اے سورت مبارکہ اس شیطان اس جن نو یاد کرایاں سنایاں، جدو سن کے گیا حضور علیہ السلام دی بارگاہ دعاواں کرتا گیا۔ آپ علیہ السلام نے انہوں فرمایا اے ہاما جدو مشکل آوے نا میری بارگاہ حاضر۔ حضرت عمر پاک فرماندے نے زمانہ گزرتا گیا، حضور علیہ السلام ظاہری دنیا تو پردہ فرما گئے، پھر میں کدی نہیں سنیا سی آپ دی زبان شریف وچ اس حامہ دے متعلق کوئی ذکر۔ الغرض اس حدیث پاک بیان کرنے دا مقصد ہے سارے سابقہ نبی کتاباں حضور علیہ السلام دی آمد شریف دا ذکر خیر کر دے گئے۔ دعا ہے کہ خالق کائنات سانو حضور دی آمد دا صحیح مقصد سمجھنے دی تو اس تے چلنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔